اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل اننی ہدانی ربی الی صراط مستقیم دینا قیما ملت ابراہیم حنیفا وما کان من المشرکین صدق اللہ العظیم مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم۔ 8واں سپارہ سورۃ الانعام، آیت نمبر 160 162 163 اتوں تک بھی ہو سکیا۔ پیچھے میں ایک درس دے وچ شان نزول دسیا سی کہ ایک کافر آیا سی نبی پاک دی بارگاہ وچ تے آ کے کہن لگیا کہ تو پیو دادے دا دین چھڈ کے نواں دین کیوں اختیار کر لیا ہے، تے چھڈ اس دین نو، آ ساڈے نال شامل ہو جا، ساڈے نال شامل ہو جا۔ پرانا دین پیو دادے والا، رسم و رواج پرانے، سب کچھ پرانا، سب کچھ اے نواں دین پتہ نہیں کہو جہا ہونا ہے۔ تو اس کافر دے جواب وچ رب دی ذات نے فرمایا کل فرما دیجئے، کہہ دیجئے، سونے آخ دے نو، جڑا کافر آیا بیٹھا ہے نو کہہ دے اننی ہدانی ربی، مینوں میرے رب نے ہدایت دے کے گلیا ہے۔ اننی بے شک مینوں، انا بے شک نی مینوں، اگے پھر ہدا بھی کہہ سکتے سن، اگے پھر کیا ہے کہ ہدانی، مینوں ہدایت دیتی ہے، بے شک مینوں ہدایت مینوں دیتی ہے، کنے؟ ربی، میرے رب نے۔ کچھ لوگ صرف لا علمی دی بنا تے کہندے نے ہدایت دینا یا نہ دینا رب کا کام، اگر ہدایت نبی کے پاس ہوتی تو ابو جہل بھی ایمان لے آتا، ابو لہب بھی ایمان لے آتا، عتبہ بھی، شیبہ بھی۔ تو یاد رکھو نہ لوگاں واسطے اے کل فرما کے اللہ تعالیٰ دی ذات نے سارے مسئلے حل کر دیتے۔ سونیا اے جڑا اگے جملہ آ رہا ہے صرف تیری ذات کہہ سکتی ہے کہ اللہ نے مینوں ہدایت دے کے بھیجا ہے، کسے ہور نو اسی نہیں کون دیاں گے۔ جس طرح ایک آیت آئی کہ کل انما انا بشر مثلکم یوحا الیہ، سونیا انہاں نو کہہ دے کہ میں تے تہاڈے ورگا بشر، سونیا صرف تیری زبان وچوں نکل سکدا ہے، تسی کہہ سکدے جی، تسی فرما سکدے جی، کسی ہور نو اسی کہن دی جرت اور طاقت اور پاور نہیں دیاں گے کہ کوئی ایویں ہی کھڑا ہو کے کہہ دے کہ مدینے والا بشر نبی بشر ہے۔ سونیا صرف تیری ذات کہہ سکتی ہے، بیانے ہی سونیا تیری ذات کہہ سکتی ہے کہ اللہ نے مینوں ساریاں ہدایتاں دے کے بھیجیا ہے، کوئی ہور اس دی نفی نہیں کر سکتا، اور نہ ہی اسی کسی نو پاور دیواں گے کہ وہ کہے کہ ہدایت تو نبی کے پاس بھی نہ تھی۔ انہاں نو کہہ دے مینوں اللہ نے ہدایت دے کے بھیجیا ہے۔ معلوم ہویا کہ ہن ہدایت دا منبع،
ہدایت دا سرچشمہ ساڈا نبی بھائی سانو ہدایت دیتی تے کنے اسا ہدایت لئی تے کتھوں سانو ہدایت ملی تے کتھوں ملی تے جیڑا مڈ ہوئے ان دے کول ہدایت ہی نہ ہوئے تو انہیں اگلیاں نو ہدایت کتھوں دینی ہے معلوم ہویا جیڑا مڈ ہوندا ہے مڈ انہوں کہندے نے حقیقی حقیقت اور جیڑے اگے برانچیز شاخاں انہوں کہندے نے اضافت اضافی اسی سارے اضافی ہیں اور ساڈے سارے دی حقیقت مدینے والا ہے حقیقت مدینے والا ان دی مثال ایک درخت تے پیا ہویا بننے تے پٹیا کسی جڑا سمیت ہنیری آئی ڈگ پیا جڑا بھی اکھڑ گئیاں بننے تے پیا تے پتے سک گئے ظاہر ہے جڑا پٹیا گیا ہے ان دے پتے سک گئے مرجھا گیا خشک ہون لگ پیا کیونکہ ان دا مادہ حیات ہی مک گیا سنو کولو ایک بندہ لگیا انہیں پوچھا تینوں کی ہو گیا ہے سک کیوں گیا ہے اے حال کیوں بنا لیا اور نال دے درخت ویکھ انہاں تے بہار آئی کھلیے پھل لگے ہوئے نے پھل لگے ہوئے نے پتے خوشگوار اور پتے سرسبز و شاداب نظر آ رہے نے تیرے سارے پتے سک گئے نے خشک ہو گئے نے اور رولا کی ہے انہاں کیا نہ پوچھ انہاں کہا انہاں دا تعلق انہاں دی حقیقت دے نال ہے اور انہاں دی جڑ انہاں دی حقیقت ہے اصل کی ہے جڑ اصل کی ہے جڑ جے جڑ نال تعلق ہے تے سر سبز و شاداب ہے توجہ کریا جے مثال بڑی پیاری مثال ہے جے جڑ نال تعلق ہے تے شاخاں ہریاں جے جڑ نال تعلق ہے تے سر سبز و شاداب جے جڑ نال تعلق ہے تے ہر کوئی پیار دی نظر نال ویکھے گا جے جڑ نالو تعلق ختم ہو گیا تے چوک کے بننے تے سٹ دیتا چل تیری کوئی لوڑ نہیں کوئی شاخاں بالن بن گئیاں کئیاں نو ہور کسے کھاتے چ پا لیا کسے کام واسطے فرنیچر بنن لگ پے کل ٹھکن لگ پے انہیں کہا کی ہو گئی انہیں کہا میرا تعلق جڑ نالو مک گیا سی تو میں نو کل پہ ٹھک دینے جدو تک میں جڑ نال قائم سا حقیقت نال قائم سا اصل نال قائم سا ادو تک ہر کوئی میری رسپیکٹ کرتا سی میری عزت کرتا سی لیکن جدو جڑ نالو میرا تعلق ختم ہو گیا تو میں بنیا تے آ گیا کل ٹھکن لگ پے بیانے ہی ساڈی اصل ساڈی حقیقت مدینے والا جدو تک اصل نال تعلق رہے گا حقیقت نال تعلق رہے گا مدینے والے نال تعلق رہے گا ادو تک تو سر سبز و شاداب ہے جنت دے محل تیرے واسطے کھیتیاں سر سبز ہیں تیری غذا کے واسطے سارا جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے جدو تک حقیقت نال تیرا تعلق ہے اصل نال تیرا تعلق ہے جڑ نال تیرا تعلق ہے مدینے والے دی ذات نال تیرا تعلق ہے تے تو وَأَنْتُمُ الْعَالَوْنَ سارے نالو اچا ہے
جدو تعلق مدینے والے دی ذات نالو تیرا ختم ہو گیا تے پھر تو ابو جہل تے ابو لہب تو بھی پیڑا ہے. ساڈیاں ساریاں عزتاں ساڈی حقیقت تے اصل دے نال نہیں. ساڈیاں ساریاں عزتاں تے جے اصل تے حقیقت دے نال تعلق نہیں تے کوئی عزت نہیں, کوئی عزت نہیں. اللہ اکبر. جو اصل حقیقت دے کول اللہ نے ساریاں ہدایتاں ایک جگہ تے اگے اللہ تعالی ذات نے فرمایا, آئے گا اگے انشاءاللہ تعالی, هو الذی ارسل رسولہ بالہدی, ہوا او الذی او ذات ارسل جس نے بھیجا رسولہ اپنے رسول نو بالہدی ساتھ ہدایت دے. یعنی اللہ دی ذات نے ساریاں ہدایتاں محبوب نو دے کے بھیجے ہے تے نال اشارہ کر دیتا سونیا جتھے کوئی جہالت ڈوبدا پیا انہوں ہدایت ونڈ دے, جتھے کوئی غرق ہوندا پیا انہوں کڈ لے, دلدل وچ پھسیا ہویا تے کڈ لے, ہدایت دے کے, ہدایت دا نور دے کے. سونیا سارا خزانہ ہدایت دا تیرے کول ہے. میرے آقا نے فرمایا, سنو توجہ نہ, اللہ دی ذات نے کی فرمایا, میرے آقا نے فرمایا واللہ موتی, واللہ موتی, اللہ عطا کرن والا ہے, وانا قاسم تے میں تقسیم کرن والا ہوں. اللہ دیتی جاندا ہے میں ونڈی جانا وا. تے جنوں اللہ دے جنوں اللہ دے وے تے کوئی ہے تو کوئی اٹھ کے کہے کہ بھئی اون دے کول تے کچھ بھی نہیں, وہ اپنے عقل دا شعور دا علاج کراوے کہ اون دے کول کچھ بھی نہیں. جنوں اللہ فرماندا ہے میں سارے سرخ تے سفید خزانے دیاں چابیاں دے کے بھیج دیتا ہے. اور وہ ذات جڑی سوم وصال رکھے, سال بھر نہ کھانا نہ پینا. صحابہ بھی شروع ہو گئے نبی پاک نو ویکھ کے صلی اللہ علیہ وسلم, ویکھ کے شروع ہو گئے کہ اسی بھی سوم وصال رکھنے ہیں. سال بھر سال دا روزہ انج کہہ لو اپنی زبان وچ, سال دا روزہ اسی بھی رکھنے ہیں. تسی سال دا روزہ رکھ سکو گے؟ کوئی کسی جرت ہے کہ سال دا روزہ رکھے؟ صحابہ نے جدو رکھن لگے روزہ, ایک دن دو دن گزرے, تیجے دن کوئی ادھر ڈگدا پھرتا ہے, کوئی ادھر ڈگدا پھرتا ہے. میرے آقا نے پوچھا اور تمہوں کی ہو گیا ہے؟ اور کی ہو گیا جی؟ سونیا تسا سوم وصال رکھے ہے تے اسی بھی سوم وصال شروع کر دیتا ہے. میرے آقا نے اگو جواب کی دیتا, لستو کہے آتے کم, اور تسی میرے ورگے ہو گئے جی. اللہ جڑے آخدے نبی ساڈے ورگا, انہاں نو عقل تے شعور تو کم لینا چاہیے. میرے آقا نے کی فرمایا صحابہ نو, او صحابہ جڑے ستاریاں دی مانند نے, اصحابی کن نجوم دے پیکر, فبی اقتدیتم فاہتدیتم, جڑے ہدایت دے منبع سر چشمہ ہدایت صحابہ, انہاں نو میرے آقا نے کی فرمایا اے سوم وصال رکھ دے پے جے, لستو کہے آتے کم, اور تسی میرے ورگے ہو گئے جے. مینو تو میرا رب کھوان دا پوان ہے, مینو میرا رب کھلان دا پلان دا ہے, تے تسی چلو سارے روزے چھڈو, سارے دے روزے افطار کروائے. میں کہا تسی میرے ورگے نہیں جے. اگے سنو, صحابہ جو سب تو زیادہ درجہ تاجدار صداقت رضی اللہ تعالیٰ عنہ دا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ, سب تو زیادہ درجہ, سب تو زیادہ نار رہن والے کون؟ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ. او ایک غار دے بھی ساتھی تے مزار دے بھی ساتھی, تے میرے آقا نے صدیق اکبر نو کی فرمایا کہ اے صدیق
میری حیت نو تم ہی نہیں جان سکیا جیڑا 24 گھنٹے نال رہا ہے وہ نبی دی حیت نو جان سکیا نہیں، 1400 سال بعد آن والا کس طرح کہہ سکتا ہے کہ نبی ساڈے ورگا؟ کہ وہ نبی کی ذات ہے، وہ کی شے کی بنا کے اللہ نے بھیجا ہے، سانو کی پتہ؟ وہ جانے تے ہوندا رب جانے۔ چلو اگے، ہدایت دیتی میرے رب نے، تے ہدایت کیڑی شے دی؟ الی صراط مستقیم، سیدھے راہ دی ہدایت، صراط مستقیم جی دی دعا سی ہر نماز وچ منگنے آ، اہدنا الصراط المستقیم، یا اللہ سانو سیدھی راہ وکھا، سیدھی راہ چلا، یا اللہ جیڑی راہ تے تیرے نبی چلے، یا اللہ جیڑی راہ تے صدیق چلے، جیڑی راہ تے شہید چلے، یا جیڑی راہ تے اللہ والے چلے، انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین، اس راہ تے چلا یا اللہ، صراط مستقیم تے جیڑے تے اپنے محبوب نو بھیجو رہے، سانو بھی اوتھے یا اللہ سانو محبوب دی سنت تے عمل پیرا ہون والا بنا دے، یا اللہ جدھر تیرا محبوب جو کم کرتا سی اسی بھی وہ کم کرن والے بن جائیے، محبوب دی سنت ادا ہو جاوے، ساڈا بیڑا پار ہو جاوے۔ اگے فرمایا دینن قیامن، پکا دین، پختہ دین، پختہ دین دی ہدایت عطا فرمائی، پہلے صراط مستقیم اور دوسرا دین قیم، پکا دین، تے پکا دین کیڑا ہے؟ دین اسلام، باقی سارے مٹ گئے، باقی سارے ختم ہو گئے، باقی سارے دے اندر تحریف ہو گئی، سارے بدل گئے، کتاباں بدل گئیاں، توریت بدل گئی، انجیل بدل گئی، زبور نایاب ہو گئی، لبدی نہیں، ہر کتاب بدل گئی، ہر دین بدل گیا، پر اسلام ایسا دین کہ قیامت تک اس دین نے باقی رہنا ہے۔ پھر اگے فرمایا ہدایت صراط مستقیم دی، پکے دین دی، اور کن دی ہدایت؟ ملت ابراہیم حنیفہ، ملت ابراہیمی دی، اور حنیفہ جیڑے ہر برائی تو دور رہے۔ حنیف کہندے نے چنیا ہونا، چن لینا، دوسرا معنی دا دور ہونا ہر برائی تو۔ اسی ملت ابراہیمی تے ہیں، ملت ابراہیمی، اور دین اسلام، دین ساڈا اسلام ہے، اور ابراہیمی ملت، ابراہیمی ملت تے جڑا آ گیا وہ کدی مشرک نہیں ہوئے گا۔ وما کان من المشرکین، وما کان من المشرکین، او کافرو مینو اپنے رسم و رواج تے لاؤ جے، خبردار میرے کول تے ہدایت تے سیدھے راہ دی، میرے کول پکا دین ہے جڑا نہ بدلن والا، میرے کول ملت ابراہیمی ہے، او ملت ابراہیمی جڑی ہر گناہ تو دور ہے، ہر عیب تو پا کے چنی ہوئی ہے، تسی مینوں کہہ دے جے چھڈ دے تے ساڈیاں رسਮਾਂ رواجاں تے لگ، پیو دادے دے دین تے لگ، خبردار کل فرما دیجئے۔ پھر اگے آ گیا کل، فرما دیجئے، کہہ دیجئے انا صلاتی، بے شک میری نماز، انا بے شک صلاتی میری نماز، و نسکی میری قربانی، میری قربانی، و محیایا میری حیاتی، میری زندگی، و مماتی اور میری موت، للہ رب العالمین، اللہ دی ذات دے واسطے جڑا سارے جہاناں نو پالن والا ہے، جڑا کائنات دا رب ہے، پالن ہار ہے،
زندگی موت حیات نماز روزہ قربانی میری ہر شے کندے واسطے ہے اللہ دی ذات واسطے تسی کہندے جے ساڈے رسماں تے لگ جاؤ کیڑا دین ہے تہاڈا پیچھے اسی پڑھ کے آئے کہ کوئی گواہ تے لیاؤ کوئی دلیل تے لیاؤ ہاتھو برہانکم ان کنتم صادقین یہ سچے جے تے کوئی دلیل تا پیش کرو لیکن کوئی دلیل پیش نہیں کر سکتی اگے فرمایا لا شریک لہو میں اس ذات دے اگے چکنا وا میری موت تے حیات اس ذات دے واسطے ہے جیڑا رب العالمین ہے لا شریک لہو لا شریک لہو جندہ کوئی شریک ہے ہی شریک دا کئی باری میں دس چکیا ماں شریک کہندے نے برابری کرن والے نو شراکت دار نو اے دکان شریک اے مکان شریک اے سفر شریک اے تجارت شریک اے کاروبار شریک شریک کہندے نے عدد مالک نو ادھی کائنات رب دی ادھی نال دے ہور کسے رب دی شرک ہو گیا جدوں کسے دوسرے نو اللہ دی ذات تو بغیر معبود سمجھ کے عبادت دے لائق سمجھ کے سجدہ ریزی کران گے عبادت کران گے عبادت دے لائق سمجھا گے پھر شرک ہو جائے گا اللہ فرماندا ہے ہر گناہ معاف کر دیاں گا لیکن شرک والا گناہ معاف نہیں ہونا تو میرے آقا نے فرمایا کہ جن نے کلمہ پڑھ لیا ہے جڑا میرا امتی بن گیا ہے جن نے پڑھ لیا ہے لا الہ الا اللہ نہیں ہے کوئی معبود مگر اللہ جدوں نے اقرار کر لیا ہے ہن وہ گناہ باقی تے کر سکدا ہے چوری یاری تے کر سکدا ہے رشوت خوری تے کر سکدا ہے پر شرک کدی نہیں کرے گا جے چور سن تے بیٹھا تے انہیں آکھنا یا اللہ بیمار جڑا کدی مسیتے بھی نہیں وڑیا تے بیمار ہو گیا تے اندے منہ چ بھی یا اللہ ہی نکلنا ہے یا اللہ ہی نکل جدو کوئی مصیبت آ جاتی ہے تو منہ چوں یا اللہ رحم کر یا اللہ کرم کر وہ پھر بڑا اللہ یاد آتا ہے بڑا رب یاد آتا ہے لا شریک لہو او ذات جس دی کوئی شریک نہیں وَبِذَالِكَ أُمِرْتُ وَبِذَالِكَ أُمِرْتُ امرنا مینوں امر کیتا گیا ہے مینوں حکم دیتا گیا ہے کیڑی شے دا کہ صراط مستقیم تینوں دے دیتی ہے انہاں نوں بھی چلا دے مینوں حکم دیتا گیا دین ملت ابراہیمی تینوں دے دیتی ہے انہاں سارے نوں بھی لا دے ملت ابراہیمی تے سنیا جس طرح تیرے کول ہدایت دے خزانے نے انہاں نوں ونڈ دے بھی ہدایت والے بن جاون جدو ہدایت ونڈی تو پھر فرما دیتا صحابی کا نجوم صحابہ ستارے دی مثل فَبِأَيِّ اِقْتَدَيْتُمْ فَاهْتَدَيْتُمْ جے اقتداء انہاں دی کرو گے پیروی کرو گے جے انہاں دے کماں ورگے کام کرو گے تو پھر ہدایت دے خزانے دے مالک تسی بھی بن جاؤ فَاهْتَدَيْتُمْ ہدایت یافتہ بن جاؤ گے ہدایت والے بن جاؤ گے اللہ وَأَنَا اول المسلمین سارے نالوں پہلے اللہ دی تابعداری کرن والا میں مسلم کہندے نے تابعداری کرن والے مسلمان کینوں کہندے نے جڑا جھک جاوے جڑا تسلیم کر لوے جڑا من جاوے ایمان والا جڑا جھک جاوے مسلمان تے جڑا جھکے ہی نہ جڑا آکڑ کھاں بنے آکھے میرے جدہ کوئی ہے ہی کوئی نہیں اب کروڑا تیرے جدے پھرتے نے بنیا پھرنا میرے جدہ کوئی نہیں کنی کو آکڑ ہی کنی کو مغروری ہے ایک دن آکڑ تے مغروری نکل جانی ہے تیری نکلنی ہے کہ نہیں ایک دن آکڑ تے مغروری نکل جانی ہے تیری جدوں کیا محمد سرور اے نہیں امت میری کیڑے پاسے جاواں گے اوتے کنوں منہ بھی کھاواں گے
لہذا منہ یہ ہو جیا کر لو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیکھ کے خوش ہو جائے. اوے اپنے چہرے نو تے نبی دی سنت دے مطابق کر لو، نبی خوش ہو جاوے. دنیا دا مال خدا دی قسم ایتھے پیا رہ جانی. کئیاں نو اسی آپ دے ہتھاں نال کنیاں نو دفنا کے آ جانے ہاں تے کی لے کے گئے نے؟ او کیڑا دنیا دا مال لے کے گئے نے نال؟ مال تیرے نال ہو ہی جا نہیں جڑا تو آ دے ہاتھ دے نال خرید کر لئی. اوے اللہ دی راہ تے دے دتی کرتے ہسنا دے لے آئی، اوہی کام ہونا ہی. باقی سارا ایتھے پچھلیاں دے ہی کام ہونا ہی. جڑا پچھلیاں دے کام ہونا ہے او تیرے کسے کھاتے دا نہیں. تے او کام کرنا جڑا میرے اگلے محل تیار کر. ایتھوں دیاں کوٹھیاں نالوں اگلیاں کوٹھیاں تیار کر، اگلے محل تیار کر. تے اگلے محل تیار کیویں ہون گے؟ جدوں رب دی راہ وچ دیویں گا تا، جدوں اللہ دی ذات نو قرضے حسنا دیویں گا تا. یہ آیت نمبر 63 تک. اگلی آیت انشاءاللہ تعالی دو ہی رہ گئی ہیں سورت مکنے چ، وہ کل مکا دیں گے. سورت انعام ختم ہو جائے گی کل انشاءاللہ تعالی. زندگی رہی تا اللہ پاک سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے. آمین. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد مبارک وسلم. یا رب کریم رحمت فرما، کرم فرما، درس قرآن قبول و منظور فرما. غلطیاں خطاواں کوتاہیاں صغیرہ کبیرہ گناہ معاف. وصلی اللہ تعالی علی رسول خیر خلق و نور عرش محمد.